توکي پسند ڪي ماڻهو آ، او منهنجو ڀاڳ جو ماڻهو آ. او جي حڪم ڪري منهنجو جاني گهري، اهو حڪم ڪري منهنجو جاني گهري، جي چپن سان مون کي چاهي، چاهي، مون کي پسند جو ماڻهو مليو آ، او هاڻي ڀاڳ ته منهنجو کليو آ. اوئے لو ماسی، اتنا اچھا گانا سنایا ماسی نے، زبردست ماسی، مزہ آ گیا۔ مزہ آ گیا؟ ہاں، مزہ آ گیا۔ ماسی ساڈی بڑی پرانی ماسی ہے بھئی، ماسی آئی ہے ملن واسطے اسپیشل۔ ہاں، روز پڇان سڀ، ائي امان ريلا خوش ٿي آهي، ڪڏهن ايندي؟ اي ريلا خوش ٿي، امان ها ايندي، توکي ٻڌائيندي. پوءِ مون کي چئي 20 تاريخ اچي ويندي. نه آئي آ مڱڻي پنهنجي، باقي تنهنجي ايندي. ها، ها. ۽ خوش ٿي، صبح ٿيو، وري ويس ڪارڊ کڻي ويس. وڃي مون چيو چيڪ ڪران، معنيٰ پئسا مليا. اسان غريبن کي ڪٿي ٿا ملن. ٽوٽلي راڻا مور ٽوٽلي، سوتڻ مامڻ جي ٽلي، سوتڻ چاچڻ جي ٽلي، او راڻا راڻا مور ڀلي جي ٽلي گجر جو مور ٽوٽلي، راڻا مور ٽوٽلي، مور ٽوٽلي، راڻا مور ٽوٽلي. او بيسڻ گهرايم 1.25، الله لڳئي راڻا. او راڻا تو مان راڄ ٿيندا راڻا، تو مان لک ٿيندا راڻا. او سوتان مامن جي ڪلهي، سوتان چاچن جي ڪلهي. او راڻا راڻا مور ڀلي جي ٽلي گجر جو مور ٽوٽلي، راڻا مور ٽوٽلي، مور ٽوٽلي، راڻا مور ٽوٽلي. واہ بھئی واہ، مزہ آ گیا، ماسی آ گئی ہے۔ ایہہ ماسی یاد رکھیو۔ ہاں، ماسی کہندی میری ایہہ ویڈیو جیہڑی ہے تسی یاد رکھیو، یادگار ویڈیو بن گئی اج۔ ہاں۔ تے شادی دیاں تیاریاں چل رہیاں، نکاح دی اسی کپڑے شپڑے پا کے بیٹھ گئے آں۔ ہاں۔ تے ماسی نے تے چار چند لا دتے نیں نا آ کے۔ ہاں، بس۔ ماسی دے آن نال چار چند لگ گئے۔ ڪري منهنجو جاني، مون کي پسند ماڻهو مليو آ، او مون کي پسند جو ماڻهو مليو آ، او هاڻي ڀاڳ تنهنجو کليو آ، او مون کي پسند جو ماڻهو مليو آ، او منهنجو ڀاڳ ته هاڻي کليو آ. واہ بھئی واہ، ماسی زبردست۔ پسند جو ماڻهو مليو آ نه؟ ہاں، ہاں، پسند جو ماڻهو مليو آ۔ ہاں، پسند جو ماڻهو مليو آ۔ چلو جی، تیاریاں مکمل ہو گئیاں نیں ساڈیاں، برات دا ہن انتظار اے۔ ٹیبل شیبل لگ گئے نیں سارے اور میک اپ وی ہو گئے نیں، ساریاں دے میک اپ ہو گئے نیں، سب اک توں اک ودھ۔ اک کہندے نیں عورتاں وچ دوڑ لگی ہوندی اے کہ کیہڑا بہتا سوہنا لگے گا، تے اوہ وی سارا چل رہیا وے۔ تے اسی وی دیکھو جوڑا شوڑا پا کے تیار ہو گئے آں۔ تے جیہڑا سلنا دتا سی درزی نوں، پر شکر اوہنے سی دتا وے اور فٹنگ وی مینوں بڑی اچھی آئی اے۔ تے اسی ہن، کیہ کہندے نیں، میں بس جلدی نال کمرے چ آئی آں۔ میں کہیا چھوٹا جیہا کلپ بنانا، باہر سب بیٹھے نیں تے میں کہیا میں جلدی نال تہاڈے نال تھوڑا جیہا خطاب کر لواں۔ تے برات جیویں ہی آئے گی، فیر کھانا شانا کھلے گا تے باقی نکاح دی رسومات ہون گیاں۔ اودوں تک وی چاہندے آں اسی۔ کیا ہوا ہے آج بھائی؟ آج ارہا کی باجی کی نکاح ہو گیا ہے نا؟ آج ہماری ابا جو ہے وہ کیا ہو گئی، دلہن بنی تھی، ہے نا؟ آج اس کی بہت پیاری باجی ابا، اسما نام ہے لیکن یہ ابا کہتی ہے، اس کی شادی ہو گئی ہے اور ارہا بڑی خوش ہے، ہے نا ارہا؟ تھوڑی سیڈ ہوئی ہو آپ، ہیں؟ کہ ابا چلی جائے گی، پھر آپ کیا کرو گی؟ اب ابا تو دوسرے ہاؤس چلی جائے گی، پھر کیا کرو گی آپ؟ کچھ نہیں۔ ہیبا کے پاس جایا کرو گی ملنے کے لیے، ہیں؟ بھئی یہ تھوڑی تھوڑی سی، ابھی اس کو اتنا پتہ ہی نہیں ہے کہ اس کی عصمہ باجی کچھ مہینوں کے بعد پھر چلی جائیں گی دوسرے ہاؤس میں، ہے نا؟ تو چلو کوئی بات نہیں، پھر آپ نزدیک ہی ہو، آپ جا کے ہیبا کو مل کے آیا کرنا، ٹھیک ہے نا؟ تو بھئی ہیئر سٹائل دیکھ لو ارہا دا، اینا زبردست ہیئر سٹائل اج بنیا اے کہ میں کہیا بھئی ارہا، پہلے پتہ ہوندا تے میں وی ایہہ ہیئر سٹائل بنوانا سی، لیکن مینوں پتہ ہی نہیں چلیا۔ بہرحال ایہہ وے کہ اب ہم کل بنائیں گے دونوں، ٹھیک ہے؟ آجا میری گاڑی میں بیٹھ جا، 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 لانگ ڈرائیو جائیں گے، فل سپیڈ جائیں گے، کہیں رکیں گے نہ ہم۔ گانا بجانا، کھانا پینا گاڑی میں ہوگا صنم۔ آجا میری گاڑی میں بیٹھ جا، آجا میری گاڑی میں بیٹھ جا۔